ایداں دے خسی بکریاں کول کچھ نہیں ہوندا۔ آ پکھا چلاوے۔ اوہ صحیح گل۔ آہ تاں بولی توں وی کم ودھ گیا۔ اوہ یار، بکرا آنڈی ہووے تاں بولدا، جے خسی ہووے چاہے 4 من دا ہووے، ستا ہی پیا۔ ہو گئی؟ ہو گئی۔ کڑتی دا لڑ چھڈ دے چوبرا، میں کرتارو ڈردی، تناں جانیاں تور پچھانی، پانی ڈھابوں بھردی۔ مہیوال نوں کہہ دیو جا کے، سوہنی ڈب کے مر گئی، ڈبدی دا ہتھ پے گیا کنڈے نوں، رک گارے دے بھردی۔ اکھیاں جا لگیاں جیہڑیاں کماں توں ڈردی۔ ڈردی۔ کیا کہنے۔ بابا۔ نالا جیوں بوتل جیوں نالا جیوں گڈی پل تے چڑھی، جیہنے مول نئیں دتا للکارا، ڈانگاں میں جھلیاں توں بھجیاں گانڈوا یارا۔ لدھیانہ پلس لدھیانہ جی۔ ایہہ لدھیانہ، لدھیانہ ہی آ دوئے۔ اوہ وچ جنگلاں دے مینہہ نہیں پیندے، وچ جنگلاں دے مینہہ نہیں پیندے، سکیاں مگر زمیناں، پٹھے ڈھون نوں بولد رکھدے، کترا کرن مشیناں، بیٹھک تیری نے پٹیا کبوتر چینا، کاکا بھابی دا چک لا دیور شکینا۔ کیا بات ہے لے۔ واہ واہ۔ تیری میری لگی دوستی جیوں ٹلی وچ رونا، ادھی رات تک گلاں کرنیاں، مگروں دل پرچاؤنا، اس جوانی نے مڑ کے فیر نہیں آؤنا۔ ہائے۔ کیا بات ہے۔ نہیں، صحیح گل آ۔ سچی گل کہہ گئے۔ بابا کریہ آوے جواب، جواب آوے ہن۔ اوہ یار، یاد کر کے کدے آؤندی آ فیر۔ عربی، عربی، عربی تیویں نوکر دی، کہندا کم شوق دے کردی، گوہے کوڑے نوں لا تی چوڑی، پانی مہری بھردی۔ ہور کڑیاں کڈھن قصیدے، آپ چٹھے پئی پڑھدی، ویاہ کرواؤندی نہ، لک پتلے توں ڈردی۔ ہائے۔ واہ جی واہ۔ لک پتلے توں ڈردی۔ تے ایہناں چ ایتھے آئے جے کدے وی ہور وی کہہ دیندے بندے۔ اوہ ایہناں نے پھور لیا مینوں وی، ایہہ تیرے میرے وچ ایہہ گل ہوندی آ۔ اوہ مینوں تاں پتا ہی نہیں سی بئی ایہہ کی کردا۔ اچھا۔ ایہہ ایتھے لگیا، مینوں اوتھے لے گیا، میں کہیا، اوئے آہ جیہڑا ایہہ دھوتو جیہا، ایہہ کی کردا؟ ایہہ دھوتو جیہے نے ہی تینوں مینوں سدیا تیرے کول۔ جے دھوتو نہ ہوندا تے اج سردار ہونی تہانوں کداں ملن آندے؟ میں تیرے تے ڈور ہو گیا، ننگیاں دیکھ کے بخیاں، دادے ہگنا کم کچیاں دا، گھر جا دسن کپتیاں۔ سرگا پوری نوں سوئی جاندیاں، جیہڑیاں زبانوں سچیاں، کھول کے دس دے نی توں کاہتوں دلاں وچ رکھیاں۔ واہ، واہ۔ واہ دیاں پا لا پٹولیا جے جپھیاں۔ کیا بات ہے، کیا بات ہے، رنگ بھر دتے ہیں۔ ہاں جی۔ پنجابی چل پئیاں ہن گلاں۔ بابا فقیریا، ہن آؤن دے۔ آؤن لگی آ، کرن لگا میں۔ کر لا، کر لا بابا فقیریا، کرو۔ چاچا، آپاں نوں نہیں آؤندیاں؟ آؤندی آ۔ آؤندیاں ہون گیاں، کوئی گل نہیں۔ اوہ موہرے جٹیاں پاؤندیاں میں دیکھیاں۔ جٹیاں، کڑیاں۔ میں اوہی کہنا نا۔ کڑیاں دی گل ہے، کڑیاں کہانیاں۔ اوہ موہرے کڑیاں، میں وچ اسیں نکے نکے ہوندے سی، اسیں پیندے تمبڑا سی پاؤنا، بھنگڑا۔ یار، گیت انڈیا دے سننے والے۔ ہاں۔ اچھا، ہن تاں نانکی شاہ دا رواج ہی مک گیا۔ ڈی جے ہے ہی نہیں سی۔ ہے ہی نہیں ہن تاں۔ اوتھے ہے سردار صاحب، نہیں؟ ہیں؟ اوتھے ہی مک گیا نانی شاکر جان دا۔ اوہ ختم آ سارا۔ اوہ حال کر لیندے اوتھے، اوہ شگن پا دیندے اوتھے، سارا کچھ۔ ہن تاں چاچا گھراں چ کم ہی نہیں رہ گیا، اگلے میرج ہال چ لے جاندے آ۔ کڑاہی چڑھدی ہے، نہ ویاہ دا پتا۔ اچھا۔ سارا کچھ مل دا اوتھے چھل لہائی جاندے آ۔ بس اوتھے کر لو۔ جیہڑا اپنے رسم رواج ہن، اوہناں دا خرچہ ودھا دیا۔ تے جیہڑے آہ ہن ینگ بوائے آئے، ایہہ ہتھیں کم کر کے نہیں آئے۔ تہاڈے گیت جس ویلے اوتھے کی جانا، اوہ سارے کک مارن گئے تے۔ ساڈے 2 میل تے کھوہ سیگا، اوتھوں سر تے پٹھے ڈھوئے ہوئے آ۔ ہاں، ہاں، ہاں۔ ایداں ڈھوندے رہے۔ ہاں۔ ایہہ ہن موٹر سائیکل دے مگر اک اینی کو ریڑھی جیہی پا کے ٹرے جان گے۔ آہو۔ اونے ہی لیاؤندے، نہیں تاں دو بھریاں بنھنیاں ہوئیاں تے کتھے ہون؟ پٹھے سراں تے ڈھوئے ہوئے آ۔ بڑی بڑی دوروں آندے رہے آ۔ پورا گڈا ٹانڈیاں دا میرا ہتھیں کتریا ہویا۔ پورا گڈا؟ ٹانڈیاں دا۔ تسیں آپ ہتھیں کتردے رہے؟ ہاں۔ میں کماد دا گڈا گڈا کڈھدا رہیا، پچھلا لمبا۔ نہیں، نہیں، بالکل صحیح گل ہے۔ ساہ تے اینی بابا، پولا پولا تاں کماداں دا ویسے اپنا گنے دا چور جاندا ہوندا سی۔ پتا ہے۔ ہاں۔ بابا بولی۔ کہندا پہلی رات دا چن سنی دا، دوجی رات دے تارے، روٹی لے کے یار دی چلی، چھنا ملاشکاں مارے، روندے یار چھڈ گئی، تینوں کی مکلاوا تارے، موتی چگدا نہیں ایہہ کونج پتلیے نعرے۔ ہاں۔ ہن سن لا سردار صاحب دے وی جواب۔ ہاں جی، آؤ، آؤ۔ دین گے۔ بس برابر ای رہ جا۔ برابر ای آ ہن۔ میں دو ودھ پا دتیاں سی، ہن میں تیرے برابر ہو گیا۔ وڈا بھرا آں۔ ساویں چھٹ جان جوان تاں دوہاں دے پلے ککھ رہ جاندا۔ ہاں۔